بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال ربنا الذي أعطى كل شيء خلقه ثم هدى۔ دن بنایا رات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، کل کائنات مخلوق بنائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، کل کائنات مخلوق بنائی اللہ نے۔ یونس مچھلی پیٹ دے اندر، یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی وچ سمندر۔ یونس نو اوتھے رزق پہنچایا اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، کل کائنات مخلوق بنائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، چرند پرند بنائے اللہ نے، چرند پرند بنائے اللہ نے، کل نعمتاں عطا کیتیاں اللہ نے، کل نعمتاں عطا کیتیاں اللہ نے، اے سب کچھ عطا کیتا اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، کل کائنات مخلوق بنائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم امام کائنات، امام المرسلین امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ حضرات ذی وقار پچھلے دو خطبہ جمعۃ المبارک تو میں تسا احباب دے سامنے سیدنا حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام انہاں دا قصہ واقعہ حالات زندگی میں تواڈے سامنے بیان کر رہا سی، اور بات بیان کر دیا اتھو تک پہنچی کہ حضرت موسیٰ علیہ السلام
جس وقت کوہ طور پہاڑ دے قریب پہنچے، اللہ رب العزت نے حضرت موسیٰ پیغمبر نو نبوت عطا فرمائی اور نال دو معجزے عطا فرمائے۔ ایک معجزہ عصا والا کہ عصا سٹ دے تے سپ بن جاندا، اور دوسرا معجزہ انج اپنا دایاں ہاتھ اپنے گریبان دے اندر داخل کر دے تے انہاں دا ہاتھ سورج دی طرح چمکن لگ جاندا۔ تو اللہ رب العزت نے فرمایا میرا موسیٰ پیغمبر ہن وقت آیا ہے، تسی جاؤ جا کے وقت دا جڑا فرعون اپنے آپ نو معاذ اللہ رب کہن والا، تو اللہ رب العزت نے تبلیغ واسطے کیا، تو جناب حضرت موسیٰ پیغمبر نے کچھ مطالبات رب نال کیتے۔ پہلا مطالبہ یہ کیتا، یا اللہ میں مصر وچوں نکلیا اس واسطے کہ میرے کولو انجان وچ بندہ قتل ہو گیا، اگر میں تبلیغ کرا گا تے فرعون نو پتہ چل جائے گا تے فرعون مینوں تکلیفاں دے گا۔ تو اللہ رب العزت نے اس گل دا جواب دیتا، اے میرا موسیٰ پیغمبر تواڈے تک فرعون پہنچ نہیں سکے گا، پریشان نہیں ہونا۔ اور دوسرا مطالبہ تے دوسری دعائیں کی تھی، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اے کائنات دیا ربا، اللہ سونیا میرا سینہ کھول دے میں تبلیغ کرا، اللہ میرے کام دے اندر آسانی کر، میری گفتگو دے اندر وزن پا دے، اے کائنات دیا ربا۔ تے اللہ فرماندے نے اے میرا موسیٰ پیغمبر تواڈے سارے مطالبے پورے کرا گا، پر دو مطالبے تے دو گلاں میریاں بھی نے۔ ایک تے گل اے وے جدو فرعون کول جانا ہے تے فرعون نو تبلیغ کرن تو پہلے تسی ذکر کرنا ہے، یعنی جدو بندہ تبلیغ کرے تے تبلیغ تو پہلے اللہ دا ذکر کرے گا تے اس تبلیغ دے اندر اللہ رب العزت نے وزن رکھے آوے، اس تبلیغ دے اندر پھر اللہ رب العزت نے بڑی پاور تے قوت تے پھر رب طاقت رکھ دیندا ہے، یہ ذکر دی فضیلت ہے۔ اور دوسرے نمبر تے فرمایا جدو فرعون کول جانا ہے موسیٰ پیغمبر تبلیغ کرنی ہے تے بڑی پیاری تے مٹھی زبان نال کرنی ہے، محبت دی بولی نال کرنی ہے۔ اور حضرت موسیٰ پیغمبر نے ایک اور گل کی تھی، اللہ سونیا میں کلا وا، میرے نال میرا بھائی بھی ہونا چاہیے، اپنے بھرا واسطے دعا کی تھی، ایک کائنات دیا ربا واخی ہارون ہوا افصح منی لسانا ردن یصدقنی، میرا بھائی نال ہوئے، اللہ میرے بھائی ہارون نو نبوت عطا فرما۔ قربان جائی حضرت موسیٰ پیغمبر دا پیار اپنے ویر تے بھائی نال کس قدر زیادہ ہے۔ اللہ سونیا میری زبان دے اندر لکنت ہے، اللہ اس لکنت نو ختم فرما، رب نے لکنت نو ختم فرمایا۔ اے توجہ کرنا، غور کرنا ذرا میری دعا ہے، میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنو ساری نو ادے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آوے محبت نال، پیار نال، ادب نال، ذوق نال، شوق نال درود پڑھیا کرو۔ پھر میں محبت دی بولی انج بولنا چاہنا وا، بڑے ہی انوکھی انداز دے اندر حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ کی علیہ اپنے وجد دے اندر آکے اور للکار پاندیا ہویا اے شیر پڑھیا کر دے،
100 باری اوے 100 باری اسی ہرا دی 100 باری اسی ہرا دی تے کریے شکر ربانا اوے ساڈی ونڈ محمد آئے صلی اللہ علیہ وسلم اوے ساڈی ونڈ محمد آئے تے سرور دوہی جہانا اوے لوگ گرانوں لے کر جاون اوے لوگ گرانوں لے کر جاون دنیا دا مال خزانہ اسی گرانوں لے کر جائیے اے اسی گھرانوں لے کر جائیے حسن و حسین دا نانا اے اسی گھرانوں لے کر جائیے حسن و حسین دا نانا اے لوکاں دی دولت مکدی اے لوکاں دی دولت مکدی آخر نو مک جاوے اے لوگ گرانوں لے کر جاون اے لوگ گرانوں لے کر جاون اٹھ بکریاں تے گائیں اسی گرانوں لے کر جائیں اے اسی گھرانوں لے کر جائیے حوض کوثر دا سائی جملہ بڑا پیارا محبت والا توجہ کریا جی اے اسی گرانوں لے کر جائیے حوض کوثر دا سائی اے ساڈی دولت پاک محمد صلی اللہ علیہ وسلم اے ساڈی دولت پاک محمد تے اللہ نال ملاوے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کر رہی ہے سیدنا حضرت موسیٰ علیہ السلام نو اللہ رب العزت نے نبوت عطا فرمائیے میں قربان جاوا حضرت موسیٰ پیغمبر اپنی بیوی صفورہ نو نال لے آوے اور چل دیا مصر دی سرزمین دی اندر پہنچنے پہلے اپنے گھر دی اندر گہنے یار ذرا توجہ تے کر غور تے کرنا اللہ 10 سالہ تو بعد حضرت موسیٰ پیغمبر گھر گہنے تے جدو مانو سینے نہ لایا ہوئے گا کیا کفیتا ہون دیا جدو اپنے بابے نو سینے نہ لایا ہوئے گا 10 سالہ دے بچھڑے حضرت
موسیٰ پیغمبر جدو اپنے ویر نال دکھڑے سکھڑے کیتے ہون دے اپنی بہن دے نال گلاں باتاں کیتیاں ہوندیاں کیسا عالم ہوئے گا ہے توجہ کرنا غور کرنا ذرا اللہ تعالیٰ دے حکم دے مطابق حضرت ہارون علیہ السلام نو حضرت موسیٰ پیغمبر نے لیا تے فرعون دے دربار دے اندر چلے جاندے نے تے جدو فرعون دے دربار دے اندر چلے گئے نے مفسرین نے لکھیا وے فرعون نے ویندیا نالی حضرت موسیٰ پیغمبر نو پہچان لیا وے اے تے موسیٰ ہی لگدا ہے تے پوچھیا موسیٰ تو ہوئی نہیں ساڑھے گھر دے اندر 18 سال پرورش پائیے حضرت موسیٰ نے جھوٹ نہیں بولیا فرمایا ہاں میں وہی موسیٰ وا اللہ اکبر اللہ کیویں آنا ہویا ہے اینی دیر تو بعد اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کو تھوڑی کاٹی آواز صاف کرو غور کرنا ذرا توجہ کرنا سیدنا حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اے فرعون گل سن میں تیرے کول ایک پیغام لے کر کے آیا وا او پیغام کیڑا وے انا رسول رب کے فرمایا پیغام وے میں اللہ دا نبی اللہ دا پیغمبر تے اللہ دا رسول کلمہ پڑھ لے توحید دی دعوت پیش کیتیے اے تیری الوہیت چھوٹیے کائنات دا رب کلا سجاوے اور اگے فرمایا حضرت موسیٰ پیغمبر دوسرے سٹیپ دے اندر کڑی تبلیغ کیتیے اللہ تعالیٰ دیاں کڑیاں صفتہ بیان فرمائیاں نے اے توجہ کرنا غور کرنا ذرا فرعون کہندا فمر ربکما یا موسیٰ اے موسیٰ تیرا رب کونے تیرے رب دی پہچان کیے حضرت موسیٰ فرماتے نے قال ربنا الذی اعطا کل شیء خلقہ ثم غدا اللہ اکبر اللہ حضرت موسیٰ پیغمبر فرماندے نے فرعون گل سن میرا رب ہووے جڑا پوری کائنات دا خالق ہے پوری کائنات دا رازق تے ساجد ہے جن نے پوری کائنات نو بنایا وی ہے تے پوری کائنات دا نظام بھی بناندا پیا وے اللہ اکبر اللہ اور اگے فرمایا ثم قضا میرا رب ہووے ہر ایک چیز دی دی فطرت دے مطابق کام بنا دیتا وے اللہ اکبر اللہ ہر چیز اپنی اپنی فطرت دے مطابق بھی کام کر دی پئیے حضرت موسیٰ پیغمبر پھر تبلیغ پہ کر دینے میرا رب کون ہے میرا مشکل کشا کون ہے میرا داتا کون ہے میرا رنج بخش کون ہے میرا گنج بخش کون ہے اللہ مینوں پالن والا کون ہے تے تینوں پالن والا کون ہے گل سن فرعون اللہ دا قرآن بیان کر دیے رب السماوات والارض وما بینہما فرمایا میرا رب ہووے تیرا رب ہووے جن نے 6-7 آسماناں نو بنایا جن نے زمین نو بچھونا بنا دیتا وے اور ایدی اندر جو کچھ بھی موجود ہے میرا پروردگار دی ذات ساریاں نو پیدا کیتا وے زمین دی اندر اللہ اکبر تے روٹیاں تے روٹیاں بھی کائنات دا رب پیا دیندا وے اللہ دا قرآن بیان کر رہے جدو اینی گل ہوئی آسے پاسے وزیر تے مشیر بڑے بڑے لوگ بیٹھے نے بڑا بڑا حکمران نے اللہ دا قرآن بیان کر رہے فرعون بولیا تالیاں بجانیاں شروع کر دیندا وے وزیر تے مشیر ہسن لگ جاندے نے تے فرعون انج کر کے تخت تو کھڑا ہو گیا بول کے کہندا ہے میرے وزیرو تے میرے مشیرو گل سنو نا اللہ اکبر اللہ فرمایا قال لمن
من حولہ الا تستمعون۔ اوے تسی سنیا نہیں، میرے سامنے کھڑیا ہو کے میری الوہیت کا انکار کر رہی ہے، میرے سامنے کھڑیا ہو کے اینے سال میں حکومت کی تھی، لوگ آتے نے تے مینوں سجدہ کر دینے، لوگ آتے نے تے میرے سامنے جھک دینے، لوگ آتے نے تے آ کر کے میرے سامنے جبین نیاز جھکا دینے۔ اوے سنیا نہیں جے، نالے ٹھٹا کیتا، نالے مذاق کیتا، اوے میرے سامنے دی کیویں جرت ہوئی ہے میری آنکھاں دے سامنے کہے کہ میں رب نہیں، میں مشکل کشا نہیں، میں حاجت روا نہیں، میں داتا نہیں، نعوذ باللہ۔ انج دیاں گلاں تے تکبر تے فخر تے غرور دے اندر آ کے کھڑا ہو گیا، چھاتی تان کے کھڑا ہو گیا تے رب دے پیغمبر نے غصہ نہیں کیتا۔ حضرت موسیٰ پیغمبر کھڑے نے تبلیغ پہ کر دینے، اللہ دا قرآن بیان کر رہا وے، اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرنا ذرا۔ حضرت موسیٰ پیغمبر نے اس گل دا جواب دیتا کوئی نہیں۔ کیوں نہیں دیتا؟ اگر میں جواب دیندا تے گل ہور پاسے ٹر جانی سی، جڑا میرا مقصد تبلیغ والے وہ ادھورا رہ جانا سی۔ حضرت موسیٰ پیغمبر پھر رب دی پہچان کری جا رہے نے۔ لوگو ایک گل یاد رکھیا جی، بونگا گلا تے رہن والیوں، موڑ کھنڈے تے باسیو، اللہ اکبر، اللہ وقت دا جڑا بادشاہ ہوندے، وقت دا جڑا حکمران ہوندا وے، او دے سامنے حق بیان کرنا بڑا بڑا جہاد ہے۔ اللہ اکبر، حضرت موسیٰ پیغمبر نے بڑی بڑی جرت کیتی ہے، انکار کیتا، انکار سریام کیتا، رب دی توحید دی پہچان کروا رہے نے۔ اللہ دا قرآن فرمایا رب المشرق والمغرب وما بینہما، رب المشرق والمغرب وما بینہما ان کنتم موقنین۔ فرمایا میرا رب ہووے جڑا مشرق دا بھی مالک ہے، جڑا مغرب دا بھی مالک ہے، اور ہر چیز دا میرا رب ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، ربکم و رب آبائکم الاولون، اللہ میرا رب ہووے، تیرا رب ہووے۔ اللہ اکبر، اللہ صرف ساڈے ہی رب نہیں، جڑے تواڈے بڑے وڈیرے گزر گئے نے، انہاں دا بھی رب اللہ ہے، انہاں دا بھی داتا رب ہے، انہاں دا بھی مشکل کشا کائنات دا پروردگار دی ذات ہے۔ جدوں انہیاں گلاں کیتیاں فرعون کھڑا ہو گیا، کہندا پکڑو پکڑو پکڑو، کیویں دیاں گلاں پیا کر دے، میری طاقت تے میری سلطنت نو کمزور کرنا چاہندے، میری بڑی بھلے بھلے مصر دے اندر اینے صدیاں گزر گئیاں، اینے سال گزر گئے، اے موسیٰ کیویں دی گل پیا کردا وے، اللہ دا قرآن بیان کر رہا وے، اے درباریاں نو بول کے کہندے لا اجعلنک من المسجونین، کہندے اے موسیٰ اگر تو دوبارہ گل کیتی تینوں قید کر دیتا جائے گا، تیرے واسطے جیل ہے، جیل ہے۔ اللہ اکبر، پتہ ہی چلیا حق کڑوا کھندا وے، بولو حق کڑوا کھندا وے، حق بیان کیتا، کوئی گالی نہیں کڈی، کوئی برا پلا نہیں آکھیا، کوئی غیبت تے چگلی والی گل نہیں کیتی، حق بیان کیتا۔ اے فرعون، اللہ تو علاوہ کوئی مشکل کشا تے کوئی حاجت روا کوئی نہیں، فوری طور تے کہندا وے اے تے میرے پیغمبر مکہ مکرمہ دے اندر دعوت دتی ہے نا، سگا چاچا ہی اٹھ کے کھڑا ہو گیا ابو لہب، کہندا محمد تیرا ہاتھ نعوذ باللہ ٹوٹ جائے، آسماناں دعا داندیے بدبختاں میرے پیغمبر دے بارے کہن والیا، میرے لاڈلے محبوب نبی دے بارے جدیاں گلاں کرن والیاں، جرتا کرن والیاں، تیرے دوویں خط ٹوٹ جان
نہ اللہ تبلیغ کڑوی ہوندی ہے جدو توحید دا ڈنکا سریام بجایا جائے نا اپنے بھی پھر بیگانے بن جاندے نے اپنے بھی گالیاں کٹ دینے تے بیگانے بھی گالیاں کٹ دینے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا حضرت موسیٰ پیغمبر فرماندے نے ہن وقت آ گیا ہے جڑے اللہ تعالیٰ نے مینوں معجزے دتے نے اگر تبلیغ دا اینوں اثر نہیں ہوندا پیا تے ہن میں نبوت دے دو معجزے دساں گا او معجزہ اللہ دا قرآن بیان کر رہا وے اللہ اکبر اللہ حضرت موسیٰ فرماندے نے فرعون گل سن مینوں جکڑ لئی مینوں تیرے جکڑن دی تے جیلا دی پرواہ کوئی نہیں مگر گل اے تھوڑی دیر ٹھہر جا گل دلیل نال اپا کرا گے غور کرے اج ذرا توجہ کرے اج اللہ دا قرآن بیان کر رہے قال اولو جئتک بشیء مبین فرمایا گل لے میرے کل رب دی طرف نشانیاں نے معجزات نے میں اللہ دا نبی واقعہ وا اچھا ٹھیک ہے جی تو واقعی نبی ہے تے وخا تیرے کل معجزے کیڑے نے اللہ دا قرآن بیان کر رہا وے اللہ فرماندے نے فالقا عصاؤ فاذا هي ثعبان مبین حضرت موسیٰ پیغمبر نے ہاتھ دے اندر جدے نال بکریاں چرایا کر دے 10 سال بکریاں چرائیاں تے اس آساد نال بکریاں نو ہانکے آوے اللہ دا قرآن بیان کردا پئے اے توجہ کرے اج غور کرے اج ذرا جدو 2 معجزے وہائے نا تے فرعون آندا اے تو تے بڑا وڈا جادوگر ہے استغفر اللہ نعوذ باللہ تو تے بڑا اے مکے دے کافر میرے پیغمبر نو آندے سن نا اللہ اکبر اللہ انہاں وی آکھیا کوئی اپنا معجزہ دکھاؤ تے اگر تسی سچے ہو تے آسمانہ دا چن تیرے کول آ جائے آسمانہ ول میرے پیغمبر نے نظر ماری تے چن 2 ٹوٹے ہو کے میرے پیغمبر دی چولی وچ آ گیا اکھاں دے سامنے معجزات ویکھے پھر بھی اسلام قبول نہ کیتا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا اللہ دا قرآن بیان کر رہیے انہیں مصر دے اندر اعلان کر دیتا پورے علاقے دے اندر جتوں تک دی حکومت تے ایوان دے لوگ نے انہیں آکھیا سارے جادوگر آ جاؤ اینے سال ہو گئے نے جادوگرو تانوں تنخواہ دین دیا اج مقابلہ کرنا موسیٰ پیغمبر دے نال سارے جادوگراں نو بلا لیا وے مفسرین نے لکھیا وے میں ایک کتاب دے اندر پڑھیا وے 70,000 دی تعداد دے اندر جادوگراں دی تعداد ایک روایت اندر ہوندا ہے کہ 700 دی تعداد اندر باخر قال بڑے زیادہ لینا لگ گیا فرعون دا دربار ہدا بنگلہ بھر گیا وے تے اعلان ہو گیا کہ فلاں تاریخ نو موسیٰ دے نال مقابلہ ہوئے گا سارے لوگ کٹے ہو گئے تے 36 لاکھ دی آبادی مفسرین بیان کر دینے لکھا دی تعداد دے اندر مرد بھی آگے تے عورتاں بھی آ گئیاں ہن مکالمہ ہون لگے ہن مناظرہ ہون لگاوے ہن حق تے حقوں لگاوے تے سچوں لگاوے ہن پتہ لگے گا حق کیے تے باطل کیے ہن پتہ لگے گا سچ کیے تے جہالت کیا ہے ہن پتہ لگے گا توحید کیا ہے اور شرک کیا ہے ہن پتہ لگے گا دودھ کیا ہے تو پانی کیا ہے ہن پتہ لگے گا جناب حق کیے تے باطل تے جھوٹ کیے اللہ اکبر ایک پاسے انہیں کافر تے انہیں یہودی موجود نے اور انہیں لوگ موجود نے ایک اور گل بھی یاد رکھیا جے مواقع کلا ہوئے لکھا کروڑا تے پاڑیے واہ قربان جاوا سلام موسیٰ پیغمبر تیری عظمت نو جڑے ڈرے نہیں گھبرائے نہیں پریشان نہیں ہوئے اس دل دے اندر گھبراہٹ
نہیں آئی. کیوں نہیں آئی؟ موسیٰ کہندے نے رب میرے نال ہے. حضرت موسیٰ پیغمبر آرنج کر کے تشریف فرما لے. بھائی ہارون بھی تشریف فرما ہے. اللہ ڈرے نہیں، گھبرائے نہیں، پریشان نہیں ہوئے. یاد رکھنا کتے سینے دے اندر عقیدہ توحید موجود ہوئے. رب کعبہ دی قسمیں بڑے بڑے ملنگا تو نہیں جے ڈردا، بڑے بڑے قبراتے پجاریاں کو نہیں ڈریا کردا. اور جدے کو سینے میں توحید ہوئے، سنت ہوئے، قرآن ہوئے، حدیث ہوئے، رب محمد دی قسم اٹھا کے کہنا او بنگلہ ہوئے، او کوئی کوٹھی ہوئے، چار دیواری ہوئے، جس مقام تے بھی بندہ ہوئے او نہیں ڈریا کردا، کیونکہ او دے سینے دے اندر رب دی توحید موجود ہے. اللہ اکبر. اللہ اے غور کرنا، ذرا توجہ کرنا. دربار لگ گیا، بڑے مصر تے جادوگر آ گئے. تے جادوگر سیانے سن، جادوگر سیانے سن. انہوں نے پتا سی اسی لوکاں نو نا الٹ پلٹ پڑھ کے نا اسی گمراہ کیتا ہے، پیڑ دے بعد اسی جناب والا سارا معاملہ بنایا ہے. تو انہوں نے پتا سی کیونکہ مصر دے اندر پہلا حضرت موسیٰ تو پہلا کنے سو سال پہلے حضرت ابراہیم بھی آئے سن. انہاں کہانیاں تے پڑھیاں سن. حضرت اسماعیل پیغمبر آئے، بڑے بڑے نبی پیغمبر آئے، مگر ڈر گئے، گھبرا گئے. اے مقابلہ وے. اللہ اکبر. اللہ غور کرنا، ذرا توجہ کرنا. تے توحید پرست شیر ہوندا ہے تے جڑا مشرک ہوندا ہے او بزدل ہوندا وے. ایڈا بزدل ہوندا ہے، ایڈا لومبڑ بھی بزدل نہیں ہوندا. اللہ شیر تے ہوندا جڑا میدان چھڑ کے نہ جائے. میدان لگ گیا، سج گیا. اللہ دا قرآن بیان کر دیے. اے غور کرنا، ذرا توجہ کرنا. اللہ دا قرآن اور جادوگر سارے کٹھے ہو گئے تے مشورہ کر دینے تے کہندے نے فَأَلْقَوْا حِبَالَهُمْ وَعِصِيَّهُمْ وَقَالُوا يَا فِرْعَوْنُ إِنَّا لَنَحْنُ کہتے نے فرعون ایڈا بڑا کام کر لگا وے، اگر اسی غالب آ گئے، اسی جت گئے تے سانو انعام کیڑا دیتا جائے گا. اللہ دا قرآن بیان کر رہے فلما جاء السحرة قالوا لفرعون أئن لنا لأجرا إن كنا نحن الغالبين. اگر جت تواڈی ہوئی تانوں بڑے بڑے انعامات دیتے جان دے، بڑے بڑے کرام دیتے جان دے. میں تانوں عہدے دیواں گا، میں تانوں وزارتاں دیواں گا، میں تانوں سلطنت دے چھڈاں گا. وڈی گل اے وے اس تو بڑا انعام کیڑا ہو سکدا ہے؟ میرے قریب بیٹھو گے، میرے دربار اندر بیٹھو گے، میری وزارت اندر بیٹھو گے. جدوں انیاں گلاں ہوئیاں اے جادوگر بڑے خوش ہو گئے نے تے آپس اندر مشورہ کردے نے. کہندے نے یار اگر موسیٰ سچا نبی ہویا پھر تے اسی جت نہیں سکدے. اگر موسیٰ سچا نبی ہویا ایک تے نقصان ملنے کہ اسی بڑے بڑے عذاب دے مستحق بن جاوا گے. اللہ اکبر. معلوم ہوندا ہے نبی پہلا بھی آئے سن تے نبیات یقین رکھ دے سن، نبیاں دیاں کہانیاں سن دے سن. اللہ اکبر. اللہ توجہ کرنا، غور کرنا. ذرا میدان سج گیا تے کہندے نے پھر کی کرا گے، مگر کہندے نے چلو کوئی گل نہیں، کوئی گل نہیں، جے سچا ہویا تے پھر ویکھی دیکھی جائے گی. غور کرنا، ذرا توجہ کرنا. اللہ دا قرآن بیان کر رہے سارے آئے نا دے کہندے نے موسیٰ پیغمبر پہلا سی کام شروع کریے یا تو کرے گا؟ حضرت موسیٰ فرماندے نے چلو پہلا کاروائی تسی شروع کر لو. اللہ اللہ انہاں کول لکڑیاں پتلیاں پتلیاں موجود نے، رسیاں موجود نے. اللہ اکبر. اللہ آ جڑے جادوگر ہویا کردے نے انہاں سوائے پاگل کرن تو کچھ نہیں کیتا ہوندا. میریاں ماواں بہناں سندیاں پیاں نے بچ جو بابیاں کولو پیرا تے فقیر
فقیرہ جھوٹے لانتیاں کولو اللہ اللہ جنہ اپنے پیٹ دی خاطر اے بس پکھنڈ بازی بنائیے حق بیان کرندہ میں آتی گا اللہ اکبر اللہ کہ میں پکھنڈ بازی بنائیے غور کرے آجے میرے پیغمبر فرماتے نے انہا جادو کیتا ترسیاں سٹھیاں نے لکڑیاں سٹھیاں نے اللہ اکبر نکے نکے سپ بن گئے نے نکیاں نکیاں سپنیاں بن گئیاں نے ہے رسیاں نے ہے لکڑیاں نے مگر جناب اللہ اللہ ویکھن وچ ہر بندہ کہندا سپ بن گئے نے یہ چھوٹے چھوٹے سپ بن گئے نے انہاں اکھاں تے جادو کیتے جادو ہے برحق مگر ہے بڑا بڑا شرک بڑا بڑا کفر ہدے کلو بچیاں کرونا تے جدو نکیاں نکیاں رسیاں ہویاں تے جادو حضرت موسیٰ پیغمبر دیاں کیاں تے بھی ہو گیا وے میں نہیں کہندا قرآن کہندا پیا وے مسئلہ نوٹ کرے آجے نکیاں نکیاں جڑیاں لکڑیاں تے جناب والا رسیاں نے نکے نکے سپ بن کے حضرت موسیٰ پیغمبر وال دوڑن لگ جاندے نے اللہ دا قرآن بیان کر دیئے فَأَوْجَسَ فِي نَفْسِهِ خِيفَةً موسیٰ حضرت موسیٰ پیغمبر ڈر لگ گئے گھبران لگ گئے پریشان ہو گئے ایک کائنات یا رب نل کالا ملا لیا نے اللہ آج تو میری مدد کرنی ہے اللہ جے تو ہوئے گی تے میری ہوئے گی تے جے تو ہندی عقیدہ توحید والے دیئے اللہ اکبر اللہ آواز دان دیئے کلنا لا تخاف اے میرا موسیٰ پیغمبر ڈرن دی لوڑ کوئی نہیں تھوڑا جیاں نقشہ پیچھے لے کے چلے جاؤ پچھلے جمعے وال میں تو انہوں لے جانا چاہنا وا جدو اللہ تعالیٰ نے موردے دیتے سن تے پریکٹیکل کرایا سینا اللہ فرماتے نے موسیٰ پیغمبر آسا سڑ دے ساپ بنیاں تے ڈر گئے نے فرما موسیٰ پیغمبر پریکٹیکل ہے میں تے میں رب نے کروا دیتا کچھ نہ کچھ وجہ سے ایتھے کم پریکٹیکل آنا سی فرمایا موسیٰ پیغمبر پریشان نے انہاں ہاتھ وچ گی پکڑے اللہ سا فرمایا سٹھو زمین تے آسا میرا موسیٰ پیغمبر اللہ پھر کی ہوئے گا فرمایا جلدی نال میرا پیغمبر موسیٰ سٹ دے پھر پتہ لگ جائے گا رب کون ہے مشکل کشا کون ہے پھر پتہ چل جائے گا شرک کیا ہے تے جناب والا توحید کیا ہے حضرت موسیٰ پیغمبر نے آسا سٹھیا بے فَأَلْقَا عَصَاهُ فَإِذَا هِيَ مَا تَلْقِفُ مَا يَأْفِكُونَ ہنج کر کے جدو آسا سٹھیا زمین تے سٹھن دی دیر بڑا سارا اژدہا بن جاندا وے جدو اژدہا بنیا وے تے ہنج کر کے او اژدہا چلدا چلدا انج گھومن لگ جاندے تے نکیاں نکیاں رسیاں نوں نگلن لگ جاندا وے کھان لگ جاندے اے سارے پکھنڈ بازیاں اے سارے چکر جھوٹے فریب والے اے سارے ختم ہو گئے نے پتہ چل گیا اللہ کلا سچا وے اللہ کلا سچا وے اللہ اکبر اللہ دا قرآن بیان کردہ پیا وے حضرت موسیٰ پیغمبر بڑے خوش ہوئی نے اے جننے جادوگر نے سمجھ گئے نے اسی تے جادو کر کے گمراہ کھنے پیوا تے فوری طور تے گلوین کیتی تے قرآن بیان کر رہیے فَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ سارے دے سارے سجدے وچ گر جاندے نے تے رو کر کے رب کل جناب والا معافیاں مانگ دے پینے تے سجدے تو سر اٹھا کے کی کہندے نے جادوگر قالوا آمنا برب العالمین اے موسیٰ پیغمبر اسی ایمان لے کے آئے لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ موسیٰ اسی تیرے رب تے ایمان لے کے آگئے تے رب العالمین ساڈا رب ہوئے جنہیں پورے جہان دونا جہانا پیدا کیتا وے اللہ اکبر رب موسیٰ و قارون موسیٰ اسی ہر
گئے تو جت گیا وے کیونکہ جیت رب والیاں دی ہویا کر دیے ہے موسیٰ پیغمبر اللہ کی دعا کرو رب ساڑی جغالت جڑیے یہ زندگی گزاری ہے موسیٰ رب سانو معاف کر دے وینا اللہ اکبر اللہ حضرات دی وقار پھر پتہ چل گیا حق کیا ہے اور شرک کیا ہے جدو فرعون نے بیکھیا اینے تدارہ دی تعداد اندر جادوگر نے انہاں کلمہ پڑھیا حضرت موسیٰ پیغمبر دینار ایک تھوڑی جی جماعت بڑا بڑا جتھا جماعت دا بن گیا وے اللہ ایک طاقت حضرت موسیٰ پیغمبر دینار توحید والی ہو رمل گئی ہے اللہ فرعون بڑا حیران ہویا بڑا پریشان ہویا ایج تخت تو اٹھیا ہے بڑا پھنے کھاتیا کرتے تکبر تے فخر کرنے والا ایدی غروری رب کی میں پنن لگاوے اینج کر کے اٹھ کے کھڑا ہو گیا اللہ دا قرآن بیان کر دیا بے بول کے کہندہ لَأُقَطِّعَنَّ أَيْدِيَكُمْ وَأَرْجُلَكُمْ مِنْ خِلَافٍ وَلَأُصَلِّبَنَّكُمْ أَجْمَعِينَ بول کے کہندہ اے جادوگرو تساں مینوں ٹھکرا دیتے میرے دربار دے اندر میرے نال دے سو تسی موسیٰ دے جناب والا تابعداری کر لئیے اگر تساں 24 گھنٹیاں دے اندر میری الوہیت دا اقرار نہ کیتا موسیٰ دے رب دی تکذیب نہ کیتی اسا انج کرنا وے میں فرعون نے انج کرنا وے تہاڈا سجا ہاتھ بھی کٹا گا جناب والا سجا اے پاؤں بھی کٹا گا تے کھجور دے تنے دنال تانوں بن دیوا گا ہر تانوں جیل وچوں نہیں کٹا گے مگر یارو جدو بندے نو پتہ چل جاندا عقیدہ توحید کیے جدو بندے نو رب دی پہچان ہوے پھر بندہ کسے دی پرواہ نہیں کریا کردا واقعات نے جے پڑھے حضرت بلال دے حضرت خبیب دے سیدہ زنیرہ دے سیدہ سمیہ دے اللہ علیہ یاسر دا کرانا حضرت خبیب دے کرانے دے واقعات نے جے پڑھے چھلنی کر دیتے گئے جسم دے ٹکڑے کر دیتے گئے نے مگر نہیں چھڑیا ہر چیز چھڑ دیتی ہے پر رب نو نہیں چھڑیا جدو سینے میں دین دی محبت ہوئے دین دا پیار ہوئے پھر بندہ کہندہ مر جاوا مر جانو بھی بندہ اپنی سعادت سمجھیا کرتا وے اللہ اکبر اللہ اللہ 24 گھنٹے گزرے نے انہوں پتہ چلیا کہ جناب انہاں کلمہ نہیں چھڑیا انہیں پکڑ کر کے سارے جادوگراں قتل کر دیتا شہید کر دیتا وے انا للہ و انا الیہ راجعون اور پھر توحید دا رنگ چڑھیا کر دے انج چڑھیا کر دا جویں بلال تے چڑھدا وے ایتھے کدے تے چڑھیا پہلے جادوگراں تے چڑھیا وے اور بعد اندر اے دے گھر دے اندر مائیاں سیاں تے چڑھ گیا وے اے مائیاں سیاں نے بھی کلمہ پڑھ لیا وے فرعون دی بیوی تے کلمہ پڑھ لیے فرعون حالو بحال ہو گیا ہائے میری سلطنت دے اندر میری قوت تے بہادری ختم ہوتی جا رہی ہے مصر دے اندر آن والے وقت دے اندر موسیٰ دی حکمرانی ہوئے گی اللہ اکبر او موسیٰ جس موسیٰ دے بارے انہیں بڑے بڑے بنی اسرائیلی بچیاں نو ہزارہ دی تعداد دے اندر اہمیں بلا وجہ معصوم بچیاں تیاں جانا نو قتل کر دیتا وے آسمانہ توادہ دیے میرے رب کنے اکھنے جی میں بنی اسرائیل وچو بچانا پیدا کرا نبوت بھی دیوا گا سلطنت بھی دیوا گا شانہ بھی دیوا گا تیرے گھر وچ پرورش بھی پاوے گا دوبارہ تیرے کلا کر کے مقابلہ نہ کرے تے پھر مینوں رب کنی آکھنا وے اللہ اکبر اللہ تعالیٰ دی الوہیت تے رب دی توحید دا ڈنکا ہو گیا وے فرعون بڑا حیران ہو گیا انہیں آکھیا میرے گھر وچوں جناب والا میری الوہیت انکاری ہو گئی ہے انہیں آکھیا جلاداں نو ایڈا کمینہ تے ایڈا ظالم تے متکبر بندہ وے انہیں انج کر کے آکھیا انج کرو نام انج کرو حضرت آسیہ دے جتی اتار دیتی جائے نا اور جتی اتار کے تے گرم گرم کیل کر کے گرم کل کر کے اللہ اکبر کلہ نو لگا دیتا گیا وے نو کلے کلنے اور پیرا دے تھلے انج کر کے جناب والا پورے پیر دے تھلے انج کر کے کلہ نو کھبا دیتا گیا وے کلہ نو کھبا دیتا گیا وے
पैर दिसदे ही कोई नहीं पिया माइया आसिया दा ये पैर नजर ही नहीं आता पिया हजरत आसिया खड़ीए पर खड़ी किवें में बंदे दे अंदर ओए मरद ते मरद होया करदा है औरत दे अंदर किन्नी को पावर ते ताकत लोक होया कर दिए अल्लाह अकबर पर तौहीद दा जज्बा लै करके खड़ीए अल्लाह दे कुरान ने नक्शा खिंचिया वे इंज करके आसमान वाले नजर उठा के ते माइया सियां मुस्कुरान लग जांदी है माइया सियां मुस्कुरान लग जाती है अल्लाह फरमाते ने वज़रा बल्लाहु मसलन लिल्लज़ीना आमनु मराअत फिरऔन इज़ क़ालत रब्बि बनि ली इंदका बैतन फिल जन्ना व नज्जिनी मिन फिरऔन व अमलिही व नज्जिनी मिनल कौमिज़ ज़ालिमीन। फिरौन ने देखिया बड़े दिन गुजर गए ने मैं ते पढ़दा प्यासा 8 या 10 दिन खाना भी नहीं दिता फिरौन ने इन्नियां क्या बदबूदार कमरे के अंदर बंद कर दियो आसिया एडा मुतकब्बर ते गरूर करने वाला ये बंदा अल्लाह अल्लाह ते आया एक दिन कहंदा ए आसिया पागल हो गई है दीवानी हो गई है किथे गया तेरा रब किथे गया तेरा मुश्किल कुशा नमक छिड़के आगे ते जदों माई आसिया ने गल सुनी फरमाया बदबख्ता मुतकबरा गरूर करने वालियां मैनू पता कमीनिया तेरी आदत किहो जही है मैं ते अपने रब नू पहचान लिया वा मैं बिल्कुल अकलमंदा मुशरक बेअकल हुंदे अकलमंद ते तौहीद परस्त वाला होया करदा वे फरमाया गल सुन ला आसमान वल मैं नजर क्यों चुकी है आसमान नमल वेख के मैं मुस्कुरांदी इस वास्ते पईया तेनू छड्डिया वे छड्डन दी वजह करके रब नू मन्निया वे ते रब ने आसमान सत्ते आसमान चीर के ते मैनू जन्नत विच अपना महल वखा दिता वे अल्लाह अल्लाह कुर्बान जाइए माई आसिया और इत्थे मैं एक पैगाम देना चाहना औरत जात ने तौहीद वास्ते सब नालों पहले कुर्बानी दी है सोशल मीडिया ते खबर बार बार फेसबुक ते देख रहे हो हजरत तेजी वकार में फख्र महसूस करना वा कि आज भी हमारे जनाबे वाला दुनिया में और साडे पड़ोस मुल्क के अंदर जेड़े जनाब ये अपने आप नू काफर कहने वाले साडे मुसलमान भाई ते बहना उत्थे मौजूद रहे हजरत तेजी वकार मुस्कान नामी मेरी बहन इस लड़की का तुसी इंटरव्यू सुनिया होएगा और देखिया होएगा सोशल मीडिया ते खबर आम होती जा रही है हजरत तेजी वकार वजह क्या है ये औरत नामी जड़ी है और जनाब कॉलेज विच निकली कॉलेज पढ़ने वाली दिल्ली शहर के अंदर इंडिया के अंदर अपनी बाइक ते निकली है ते बाइक साइड ते खड़िया करके अगे नौजवान गुंडे ए जनाबे वाला बदबख्त जालिम खड़े ने जेड़े राम राम करने वाले ने रब नू छड़ के गैरुल्लाह दी पूजा करने वाले ने इन्हें तहैया कीता कि इंडिया के अंदर ऐसियां औरतां जिन्ना बुरका पहने आवे नकाब कीता वे उस औरत वाले गए ने कि नकाब खिंचा गए ओदी इज्जत बर्बाद हो जाएगी मगर इधर राम राम कर रहे ने रब दे नाल शरीक वाले जुमले कही जा रहे ने मगर मेरी बहन जा रही है बड़ी जुर्रत नाल सीना तान के कहती अल्लाहु अकबर कह के और कॉलेज दा गेट आया अंदर चली गई है रब ने दसिया और औरत जात तो कि उन्हें ये नारा बुलंद कीता वे और अल्लाह ताला ने उदी इज्जत भी बचाई है और अकीदे तौहीद दी वजह करके पूरी दुनिया ते आलम इस्लाम के अंदर लोग जाके इंटरव्यू ले रहे ने तोहफे तहफ दे रहे ने वजह की ये तौहीद है अल्लाह का नाम बुलंद कीता वे आज मैं एक पैगाम देना चाहना जितों तक मेरा पैगाम पहुंचे मेरिया मामा बहना तशरीफ फरमाने अफसोस नाल कहना पवेगा साडा मुल्क है पाकिस्तान
پاکستان اسی کلمہ پڑھن والیا اج دی بہو بیٹیے بازار وچ نکل دیے بغیر پردے تو نکل دیے گلا ننگا کر کے نکل دیے سر تے بال ننگے کر کے جان دیے اور بدماشا دی طرح جان دیے ملک ساڈا ساڈیاں بہو بیٹیاں پھر بھی پردہ نہ کرن جرت تے اس عورت نو سلام ہے کہ جڑی کافرہ دے ملک وچ رہ کے بھی پردے دی پابند کر کے اکھا وچ اکھا پا کے اللہ اکبر دا نعرہ بلند کیتا ہوئے اللہ اکبر اللہ آج بھی ساڑھے دنیا تے ایسیاں عورتاں موجود نے کہ جڑیاں پردے والیاں تے حیات تے غیرت والیاں اس واسطے میرے محترم بھائیو آؤ سانو سبق حاصل کرنا چاہیے انہاں چیزاں تو اللہ اکبر اللہ بارل توجہ کرنا غور کرنا درا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا درا اللہ دا قرآن بیان کر دیا وے حضرات زیوقار فرعون نے صداوا دتیاں جادوگرانو جادوگر شہید ہو گئے مائیاں سیاں شہید ہو گئیاں نے دنیا چھڑ کر کے چلیاں گئیاں نے اللہ اکبر تے میری بہن انڈیا دی یہ دنیا چھڑ کر کے چلی گئی ہے واہ میری بہنہ تیری جرت نو سلام میں تو سیدہ فاطمہ والا واقعہ درا دیتا وے واہ میری بہن تیری عظمت نو سلام ہے تو حضرت خدیجہ والا واقعہ درا دیتا وے واہ تو واقعہ درا دیتا وے مائیہ سیاں والا سیدہ سمیہ والا سیدہ زمیرہ والا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا درا حضرات زیوقار فرعون نے جدو بیکھئے تے تکبر تے فخر تے غروری دے اندر انجا گیا اللہ دا قرآن بیان کر رہا وے اللہ فرماتے نے وَلَقَدْ أَخَذْنَا فرمایا قال فرعون یا حامان ابن لی صرخا لعلی ابلغ الاسباب انہیں حامان بلایا حامان دا وزیر اے حامان اوے جدا کاروبار بھی سونے دا سی اے سونے دیاں تھالیاں وچ کھان والا بڑا چودری بندہ بڑا بڑا نامی گرامی امیر ترین بندہ اللہ اکبر خاص وزیر سی فرعون دا ہنج کر کے فرعون نے بلایا فرمائیں جی کر سونا لگ دا تلا دے اللہ زمینہ لگ دیاں نے تلا دے پوری سلطنت دا خزانہ لگ دا تے لگ جے پکیاں اٹا دنال بڑا بڑا محل تیار کیتا جائے نا بڑا بڑا محل تیار ہو گیا وے اللہ اکبر اللہ محل جدو تیار ہو گیا ایڈا متکبر بندہ محل دے اوپر چڑھ گیا وے ہاتھ وچ نے نکیلا ایک تیر پکڑے آیا وے کہندا اج میں جنگ کرنی ہے استغفر اللہ موسیٰ دے رب دے نال ہارون دے رب دے نال میں جنگ کراں گا اج موسیٰ دے رب نو نعوذ باللہ میں قتل کر دینی استغفر اللہ ہن انج کر کے تیر سٹے آسمان والے جدو گیا تیر تے جدو واپس آیا تے رب نے خون دا رنگ پھر کے واپس گلایا وے کہندا لوگو میں وڈا وا میں رب سچا نکلیا فرعون دا رب جڑا وے او نعوذ باللہ جھوٹے استغفر اللہ اینی گل ہوئی ہے آسمان تواز آندی میرا جبریل جلدی نال جانا تاکہ پتہ چلے نا عقیدہ توحید کیا ہے میں رب دی طاقت تے پاور کیا ہے جبریل آیا وے انہیں تھوڑا جیا پار ماریا تے پکی اٹا والی اے پکی بڑی عمارت سالہ دیہاں بنا دیا ہویا پر دینار ساری عمارت ختم ہو جان دیئے جدو ختم ہوئیے پھر جناب والا بڑے پریشان ہو گئے نے اندروں منن لگ پیا ہے رب پر میں اپنی الوہیت کیویں چھڈا میری پاور تے قوت تے طاقت کیویں جناب والا مننی جائے گی غور کرنا ذرا توجہ کرنا اے عذاب آیا اس تو بعد دوجا عذاب بھی آیا وے اللہ فرماتے نے 7 یا 8 سال جناب والا اللہ تعالیٰ نے بارش نازل نہ کی تھی اللہ اکبر فصلہ سڑ گئیاں جل گئیاں راکھ ہو گئیاں نے اے درباری تے فرعون والے بڑے حیران ہو گئے بڑے پریشان ہو گئے نے بنی اسرائیلی قوم نو تکلیفاں بڑیاں دے رہنے بڑیاں پریشانیاں دے رہنے کیونکہ تواڈے وچوں حضرت موسیٰ پیغمبر دی پیدائش ہوئی ہے
بڑا تنگ کیتا بڑا پریشان کیتا وے جدوں بھوکے مرن لگ گئے پیسہ مک گیا وے فصلہ سڑ گئیاں نے چند بندے فرعون دے آئے موسیٰ چلو ٹھیک ہے انسانی ناتے نال رب کا اپنے رب کو دعا کرنا اللہ تعالیٰ قید سالی ختم کر دے اللہ نے آسمانہ تو بارش نازل کر دیتی ہے اللہ دا قرآن بیان کر رہے پھر ہٹ درمی تے آ گئے اللہ تعالیٰ دی الوہیت دی اندر گستاخیاں کرنیاں شروع کر دیتیاں نے اللہ فرماندے نے وَلَقَدْ أَخَذْنَا آلَ فِرْعَوْنَ بِالسِّنِينَ وَنَقْصٍ مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَذَّكَّرُونَ اللہ دا قرآن فرمایا فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ انہاں دیاں گستاخیاں تو بعد ایک عذاب ہو رہا مصر دے اندر طوفان بڑا بڑا آ گیا بڑی بڑی نیری آ گئی ہے ایڈا بڑا طوفان دے نال گلیاں وچ سیلاب بھی آ گیا سیلاب اینا پانی ایک لوکا دے گھر جناب والا ڈوبے ہوئے نے کوئی بندہ باہر نہیں نکل سکدا بڑے پریشان ہوئے نے مگر جڑے بنی اسرائیلی قوم اللہ نے انہوں نے بچا کر کے رکھیا فرعون دی تباہی تے بربادی کر دیتی ہے انہیں سمجھ آ جے سزا تے سمجھ آ جے مگر رب نے اجے جان نال نہیں ماریا اللہ مگر نہ سمجھیا پھر اکڑ گیا رب دے سامنے تکبر دے اندر فارسلنا علیہم الطوفان والجراد ہنج کر کے ٹڈیاں دی بارش اللہ نے آسمانہ تو نازل فرمائیے اے ٹڈیاں جناب والا اللہ کھانا کھان تے ٹڈیا بستر دے اندر ٹڈیا اے بڑے پریشان ہو گئے نے حتیٰ کہ ٹڈیاں انہاں دیاں فصلاں دے اندر چلیاں گئیاں نے ساری فصل چڑھتے جا رہے نے اے ٹڈیاں ہر چیز کھائی جا رہے نے چند بندے فرعون دے آگے موسیٰ اپنے رب نو کہنا عذاب ٹال دے سی دوبارہ اتنی کرا گے پھر جناب والا اللہ تعالیٰ دے پیغمبر حضرت موسیٰ نے ہاتھ جھکے نے اللہ عذاب ٹال دے انہیں میری قوم سمجھ جائے نا اللہ دا قرآن بیان کر رہی ہے فرمایا والکملا پھر بھی نہ سمجھے اللہ تعالیٰ نے آسمانہ تو جمعہ دا عذاب نازل کر دیتے سر وچ جمعہ پیٹ اندر جمعہ پورے گھر وچ جمعہ فصلہ وچ جمعہ پورا جناب والا دریا جڑا وے دریائے نیل جمعہ نال پر گیا کھانا کھان تے جمعہ خارش پہ گئی حالو بحال ہو گئے نے بڑے پریشان ہو گئے ہر وقت ہی خارش کرتے رہتے نے اے موسیٰ اپنے رب کے دعا کرنا رب سانو معاف کر دے وے پھر حضرت موسیٰ پیغمبر نے دعا کی تے جمعہ والا عذاب ختم ہو گیا ایک کافی سالہ دی بات ہے وقت گزردا گیا پھر اج کر کے عذاب اللہ تعالیٰ دی طرف آیا فرمایا وظفا دیا مینڈک کلا نے آسمانہ تو نازل کر دیتے نے گھر وچ مینڈک جناب والا بازار وچ مینڈک پانی وچ مینڈک گلاس وچ پانی پین تے وچ مینڈک اللہ بدتما پھر عذاب آیا خون والا خون جناب والا دریائے نیل پانی جناب والا خونوں خون ہو گیا اللہ جڑی چیز کھان تے خون ہی خون ہے بڑے حیران ہو گئے زندگی عذاب وچ پہ گئی ہے پتہ بھی چلدا جا رہے پھر بھی کفر تے کفر کیتی جا رہے نے وقت گزریا گل مینڈ بل جان لگا توجہ کریا جے کسے پاسے میں مسئلہ لے کے جاوا اللہ دا قرآن بیان کردا پیا وے ادھر اج کر کے حضرت موسیٰ پیغمبر دی قوم آئی ہے اے موسیٰ رب اگے دعا کرو اللہ اس ظالم قوم کو سانو نجات دے وے اسی تے انہاں دے نوکر تے چاکر بن کے رہ گیا وا جناب والا فرعون بڑے ظلم کرتا وے اللہ فرماندے نے اے میرا موسیٰ پیغمبر تیاری کرو نا اللہ کیویں تیاری کرنی ہے فرمایا دریا وچوں گزرنے اے جڑے بندے تواڈے نال نے جنہاں کلمہ پڑھیا وے فرمایا انہاں نو لے کے صبح جاؤ نا اور ادار زیور لے لو نا اللہ اکبر آنڈیاں گوانڈیاں جنہاں دے گھر بنی اسرائیلی غلامی کر دے کام کاج کر دے نے ہر جناب انہاں کولو زیور لے آ ایک زیور ہی رہ گیا انہاں کولو اے زیور لے آوے تے زیور لے کے صبح جلدی دے نال ہنج کر کے جا رہے نے اے بنی اسرائیلی چند بندے حضرت موسیٰ پیغمبر دے پیچھے نے تے کہندے نے موسیٰ اگے دریا وے کدھر جانا وے فرمایا اللہ تعالیٰ کوئی نہ کوئی سبب لائے گا ہنج کر کے نکل گئے نے صبح ہوئیے انہاں ویکھیا بنی اسرائیلیہ دے گھر خالی نے ساڈے گھر کو جھاڑو لاؤن نہیں آیا ساڈے کام کاج کرن نہیں
نہیں آیا. اللہ اکبر اللہ. پتہ چلیا بنی اسرائیل ہجرت کر گئے نے. حضرت موسیٰ پیغمبر چلے گئے نے. فرعون نے جلدی دے نال مجلس شورا بلائیے ساریاں نوں اکٹھا کیتا وے. انج کرو نا تلوارا کڑ لو گھوڑے کڑ لو جو کچھ موجود ہے تے جناب والا کڑ لو. اج جیت فرعون دی ہوئے گی. اج موسیٰ دا رب نہیں جیتے گا نعوذ باللہ. انج فوجاں پیچھے چلیاں گئیاں نے. 6 لاکھ دی آبادی ہے. 6 لاکھ فوجی نے انج پیچھے پیچھے چلی جا رہے نے. اللہ اکبر. اگے حضرت موسیٰ جا رہے نے تے دریا دیاں موجاں نے تے پیچھے ویندے نے فرعون دیاں فوجاں نے. اللہ اکبر. حضرت موسیٰ پیغمبر گھوڑے تے سوار ہوئے ہوئے نے. انج کر کے دریا آیا. چند بندے بنی اسرائیلی ڈھول پہ پریشان ہو گئے. اکی بنے گا انہیں مارے گئے. مل گئیاں وزارتاں مشارتاں. یہ آپ سندر گلا باتاں کرن لگ پے. اللہ اکبر. قال اصحاب موسیٰ انا لمدرکون. مل گئیاں وزارتاں لے لو وزارتاں. انہیں فرعون نے سانو پن دینا وے انج کر دینا. اے ڈرن لگ پے. حضرت موسیٰ پیغمبر نہ ڈرے. فرمایا ڈرو نا میرا رب مدد کرے گا. اللہ اکبر اللہ. توجہ کرنا غور کرنا ذرا. حضرات سی وقار گل مکن لگیے گل ختم ہو لگیے. توجہ کریا جے. مینوں پتہ ہے تسی گھڑی وال ویندے پے ہو پر واقعے ایڈے لمبے نہ دیا کرو. ایڈے لمبے دیندے ہو تے پھر گل تھوڑی جی لیٹ تے ہوئی جاندی ہے. بہرحال توجہ کرو میرے وال ویکھو غور کریا جے ذرا توجہ کریا جے. انج کر کے حضرت موسیٰ پیغمبر جا رہے نے تے پیچھے فرعون آ گئے. تھوڑا جیاں وقفہ اینا وقفہ رہ گیا کہ ایک دوجے نو قوماں ویندیاں پیاں نے. اللہ اکبر. ایک کائنات دیا ربا کے رستہ کوئی نہیں کیڑے پاسے جاوا گے. آواز آتی ہے میرا موسیٰ پیغمبر آسا مارو نا. انج کر کے پانی دی اندر آسا ماریا دریا دی اندر. اللہ تعالیٰ نے سڑک بنا دیتی ہے. بعض نے لکھا کہ 12 سڑکاں بن گئی نے. انج کر کے جدو سڑک بن گئی ہے حضرت موسیٰ پیغمبر نے ویچی انج کر کے کوڑا دوڑا دیتا ہے. پیچھے قوم آ گئی ہے. جدو آد بشکار تے اینڈ تے پہنچے کنارے تے فرعون جناب والا فرعون نے ویکھیا سڑک بن گئی ہے کوئی گل نہیں. وچوں نے بھی کوڑا دوڑا دیتا وے. پیچھے پیچھے قوم ہے. اے جناب والا اینے 6 لاکھ دی تعداد اندر فوجی آ رہے نے. تے جدو حضرت موسیٰ باہر نکلے نے تے پیچھے سارے فوجی اس دریا دی اندر نے. اللہ فرماتے نے اے میرا موسیٰ پیغمبر انج کرو آسا مارو انہوں میں رب دریا بنا چھڑا گا. جدو آسا ماریے تے دریا بن لگ جاندھا وے. اللہ اکبر. دریا بن گیا. ایک گوتے کھانے شروع ہو گئے الٹ پلٹ ہو گئے نے. وچے جناب والا انہاں دے جانور وچے کوڑے تے وچے انج کر کے دا بڑا لمبا قد سی فرعون دا. آج ٹبکیاں کھانیاں شروع ہو گیا تے گوتیاں بچے. اللہ اکبر تے بول کے کہندا ہے قال آمنت لا الہ الا اللہ. اے موسیٰ میں تیرے رب تے ایمان لے آنا. اللہ اکبر. جدو انی گل کیتی ہے تے رب کی کہندا جدو میں پھڑ لوا جدو میں پکڑ لوا ان بطش ربک لشدید. جنوں رب رکھے انہوں کون جکھے. جنوں رب پھڑے انہوں پوری کائنات دی طاقت نہیں جے چھڑا سکدی. اللہ دی پکڑ وچ آ گیا تے بولن لگ جاندا. مفسرین نے لکھیا وے انج کر کے حضرت جبریل اگے بڑے نے اے دے منہ وچ مٹی پانی شروع کر دیندے نے. اللہ کیونکہ ایمان نہ لے آوے انہیں ہزاراں بنی اسرائیلی بچیاں نو انج کر کے ناجائز ذبح کر دیتا وے. اللہ اکبر. گوتے کھانا شروع کر دیتا وے. رب نے دریا نیل نو آکھیا انج کر میرے پانی چینجنو چکنا تے کنارے تے ڈال دے. فرعون دی لاش ایک پاسے آئیے. رب نے آن والے قیامت دیاں دیوارہ تک اس فرعون تے متکبر بندے نو عبرتناک نصیحت موت اللہ تعالیٰ نے دی. جناب والا اللہ ایدی باڈی جڑی ہے ایدی میت نو آج بھی رکھے آوے تاکہ لوگ ویکھن رب پہ نہیں رب کائنات دا پروردگار دی ذات ہے. آج بھی مصر دی اندر عجائب گھر دی اندر اللہ
اللہ شیشے دے اندر بند کر کے دی لاش کیتی گئی ہے میں تے پڑھدا پیا سا ہر روز تینوں عذاب ہوندا ہے اس شیشے دے اندر اللہ جن تے انسان نہیں بہندے باقی ساریاں مخلوقاں آوازاں سندیاں نے آسماناں تو آواز آئی پتہ ہے چلیا واقعے وچوں تکبر فخر غرور نہیں کرنا رب سمجھنے کائنات دے پروردگار دی ذات نو اور پھر میرا عقیدہ نوٹ کر کے لے جاؤ اہل حدیثاں دی سن لو اہل حدیثاں دی سن لو صدا ساڈا داتا خدا الہ خدا اہل حدیثاں دی سن لو صدا ساڈا داتا خدا الہ خدا حاجت روا نال مشکل کشائے حاجت روا نال مشکل کشائے جڑے اس دیاں غمدا پڑھ دے جڑے اس دیاں غمدا پڑھ دے اہل حدیثاں دی سن لو صدا ساڈا داتا خدا بولو الہ خدا اللہ اکبر جملہ بڑا پیارے اللہ دی سومو جان کر دے اللہ دی سومو جان کر دے ساڈا داتا الہی ساڈا داتا خدا روزیاں سب نو دیون والا روزیاں سب نو دیون والا ساڈا داتا الہی ساڈا داتا خدا جڑیو رب دے در تے جھک جان دے جڑیو رب دے در تے جھک جان دے منہ منگیا مراداں پان دے منہ منگیا مراداں پان دے جولیاں سب دیاں بھرن والا جولیاں سب دیاں بھرن والا ساڈا داتا الہ ہے ساڈا داتا خدا ہے انشاءاللہ باقی ایتھو بات اگلے جمعے شروع کرا گے اللہ کی دعا ہے اللہ کتاب و سنت دی احکامات تے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین